میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے وہ صفت ہے ایمان والے مرداں دی عورتاں دی کہ جس وقت بھی اللہ رب العالمین دا حکم سنتے ہیں پیارے محبوب پیغمبر کی حدیث سامنے آ جائے اللہ اور اس کے رسول دا حکم سامنے آ جائے اپنی بات کو ترک کر دیتے ہیں اللہ اور اس کے رسول دی بات سننے تو فوراً بعد وہ دی اطاعت و فرما برداری کر دیتے ہیں اور یہ صفت اللہ رب العالمین نے انبیاء علیہ السلام دی بھی بیان فرمائی سورۃ بقرہ دے اندر آخر دے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون اللہ رب العالمین نے نبی اور رسول اللہ دا پیغام جی ہویا کردے نے اللہ دا پیغام لوگوں تک پہنچانے والے لیکن سب تو پہلے اس حکم دے پابند اللہ دے نبی اور اللہ دے رسول سب تو پہلے وہ اس بات نو منن والے سمینا و اطاعنا دے زمرے اندر آندے ہیں اور پھر ایمان والیاں دی بھی اللہ رب العالمین نے یہی صفت بیان فرمائی جس طرح کہ اللہ رب العالمین نے سورۃ نور اندر انہیاں وضاحتاں فرمائیاں نے جو میں ابتدا اندر قرآن پاک کی آیا مبارکہ تلاوت کیتی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا یہ اندر شک ہے ہی نہیں مومنہ دی یہ باتیں اِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ جدوں انہوں نے بلایا جاندہ اللہ اور دے رسول دی طرف ہے لِيَحْكُمَ بَيْنَهُمَ تاکہ انہاں دے درمیان کوئی فیصلہ کیتا جائے انہاں دے سامنے اللہ رب العالمین دا حکم سنایا جائے تے مومنہ دی صفتیں لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا جدوں اللہ دا حکم سن دینے تے فوراً کہندے نے اے اللہ تیرا اسی حکم سن لیا تے اسی من لیا سن لیا تے من لیا اے وے مومنہ دی صفت تے جڑے اس صفت دے حامل نے اللہ انہوں دے جاتی فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اصل حقیقت اندر کامیابی اسے چیز اندر ہے کہ جڑا بندہ اللہ دا ہونا چاہتا ہے تے وہ اللہ دا حکم سن کے تے فوراً اللہ رب العالمین دا فرما بردار بن جائے اللہ نے بے شمار مسالہ قرآن پاک اندر اور حدیث کے اندر محبوب پیغمبر دے صحابہ دیاں بیان فرمائیاں نے چونکہ جدو قرآن نازل ہو رہا سی اس وقت سننے والے تے عملی تصویر بننے والے وہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار سن اور میرے محبوب پیغمبر دی صحابیات سن رضوان اللہ علیہم اجمعین انہوں نے یہ سمینا و اطاعنا والی تصویر بن کے قیامت تک آنے والے تمام مومن مردہ عورتوں واسطے ایک پیغام دے دیتا ہے کہ جس وقت بھی اللہ کا حکم آئے نا پھر برادری نہیں ویکھنی رشتہ داری نہیں ویکھنی پھر تسی یاری دوستی اپنے تعلقات نو نہیں دبانا بلکہ پھر اللہ اور اس کے رسول دی بات نو من لینا ہے اسے چیز اندر ہی مومن دی نجات ہے آئیے اللہ رب العالمین دا قرآن اس بات دیا ترجمانیاں فرماندہ ہے اللہ فرماندے نے قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ
فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَحَيْثُ مَا كُنتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ شَطْرَهُ۔ میرے اللہ رب العالمین نے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کا ارادہ بار بار دیکھیا۔ اللہ فرماندے نے محبوب پیغمبر جی تہاڈا بار بار میری طرف اس بات کی رجوع کرنا، تہاڈے دل دا پلٹنا تے تہاڈے چہرے دا آسمان دی طرف اٹھنا۔ اے محبوب پیغمبر جی اسی دیکھ لیا تہاڈا دل کردا ہے ساڈا قبلہ بدل جائے، مسجد حرام دی جگہ مسجد اقصی دی جگہ تے مسجد حرام بیت اللہ کو ساڈا قبلہ بنا دیتا جائے۔ اے محبوب پیغمبر جی اسی تہاڈی بات نو من لیا، تہاڈی اس خواہش نو قبول کر لیا، اور آئندہ تو بعد تہاڈا قبلہ وہ بیت اللہ بنا دیتا ہے۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 16 یا 17 مہینے بیت المقدس کی طرف منہ کر کے نماز دی ادائیگی فرمائی۔ مدینے اندر آ کے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کے صحابہ رضوان اللہ اجمعین بھی آپ کے پیچھے نمازاں دی ادائیگی کرنے والے تے جس وقت اللہ رب العالمین کا حکم آیا نا فرمایا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، اے محبوب پیغمبر اپنا چہرہ ہوں بیت اللہ دی طرف کر لو نا، وَحَيْثُ مَا كُنْتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ، جتھے بھی جا کے تسی نماز پڑھنی ہے نماز جتھے بھی تسی زمین دے کسے بھی کونے تے چلے جاؤ ہر جگہ تے قبلہ و کعبہ تسی اللہ دے گھر بیت اللہ نو بنا لینا ہے۔ ہن بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھو تے اللہ رب العالمین دے حکم دے مطابق پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نو ایک قرآن پاک دی آیا مبارکہ پڑھ کے سنائی۔ فرمایا ایمان والےو اللہ رب العالمین نے ساڈا قبلہ تبدیل کر دیتا ہے، آئندہ تو بعد ساڈا قبلہ بیت اللہ ہوئے گا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین اندروں کسے صحابی نے اے نہیں کیا اے محبوب پیغمبر جی اسی تے پرانیاں نمازاں ادھر ہی پڑھتے سی، اے محبوب پیغمبر جی ساڈے وڈیاں دا بھی قبلہ وہی سی، مسجد اقصی نو کیوں تبدیل کر دیتا گیا؟ ماسا بھی چون چرا نہیں کی۔ فوراً میرے پیارے محبوب پیغمبر دی بات نو مندیا ہویا صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نے پیارے محبوب پیغمبر دی اقتداء اندر بیت اللہ کی طرف منہ کر کے نماز پڑھنی شروع کر دیتی۔ ایک صحابی بھی ایسا نہیں سمعنا وَأَطَعْنَا مومن دی یہ صفت ہے جس وقت اللہ دا حکم سندا ہے پھر کوئی بات اپنی زبان جو نہیں کڑدا، اپنے دل اندر کسی طرح دی کھنڈی بھی نہیں رکھدا، بلکہ اللہ رب العالمین دے حکم نو ایک طرف سندا ہے تے فوراً او دے تے عمل شروع کر دیندا ہے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دے اندروں نا حدیث اندر موجود ہے ایک صحابی پیارے محبوب پیغمبر دی اقتداء اندر نماز پڑھ کے نکلیا تے نماز پڑھ کے قباء دی طرف گیا۔ پہلی مسجد جڑی میرے محبوب پیغمبر نے ہجرت تو بعد بنائی وہ قباء سی۔ محبوب پیغمبر کا صحابی قباء اندر گیا، مسجد قباء اندر صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین عصر دی نماز دی ادائیگی کر رہے ہیں اور جا کے انہوں نے صدا دیتی اے صحابہ دی جماعت، اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے مننے والوں، اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر دا قبلہ بدل دیتا ہے، میں ہنے نماز پڑھ کے آیا ہے، محبوب پیغمبر نے اور آپ دے یارہ نے بیت اللہ کی طرف منہ کر کے نماز پڑھی ہے۔ اللہ اکبر، جائیے حدیث اٹھا کے دیکھیے محبوب پیغمبر دے سارے وہ یار قباء اندر مسجد قباء اندر نماز پڑھنے والے اپنی نماز اندر ہی اپنے قبلے کو تبدیل کرنا شروع کر دیتا ہے۔ اجے محبوب پیغمبر دی بات ہی کان اندر آئی ہے کہ پیارے آقا علیہ السلام دی خبر لے کے آنے والا ایک صحابی ہے، ایتھے خبر واحد جڑی ہے صحابی دی وہ بھی میرا بھائی یہ مسئلہ ثابت ہوتا ہے۔ اگر کوئی مسئلہ بے شک ایک صحابی بیان کرے ساری امت واسطے وہ بھی ایک حجت اور دلیل ہویا کرتی ہے۔ اے صحابی دا فرمانا سی
تے ساری دی ساری قبا مسجد والے نے اپنے قبلے نو مسجد اقصی تو ہٹ کے بیت اللہ دی طرف کر لیا. اللہ اکبر. اس واسطے اللہ رب العالمین فرماندے نے او مومنا دی یہ صفت ہے ایمان والیاں دا اے طریقہ کار ہے جس وقت اللہ دا حکم سندے نے سمعنا واطعنا اللہ رب العالمین دے حکم اندر ذرا بھی تاخیر نہیں کرتے. اللہ کا جدو حکم آ جائے اور میرے بھائیو اللہ رب العالمین نے اپنے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنے سونے یار دیتے نے جنہ دی ایسی پیاری صفت ہے کہ جنہوں نے اگیوں بول کے بھی کبھی نہیں پوچھا اے محبوب پیغمبر اس طرح نہیں اس طرح چاہیے سی. آج یہ پیارے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کا واقعہ اللہ رب العالمین نے قرآن پاک اندر بیان فرمایا ہے. جس وقت اما جی عائشہ میری تہاڈی ماں میرے محبوب پیغمبر دی زوجہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی لفتے جگر حضرت اما عائشہ رضی اللہ عنہا تے بہتان لگا نا تے محبوب پیغمبر دے یار بھی پریشان نے تے محبوب پیغمبر بھی پریشان. اور پریشانی کا عالم کو تھوڑا جہا نہیں ہے, ایک دو دن واسطے پریشانی نہیں, وہی کا سلسلہ بھی منقطع ہو چکا ہے اور 40 دن تک وہی بھی بند ہے تے محبوب پیغمبر بھی پریشان ہے, صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین بھی پریشان ہے, اما جی عائشہ رضی اللہ عنہا بھی, اور میرے پیارے محبوب پیغمبر دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور بیٹیاں والے تے صدمے پہلے. اللہ اکبر. اللہ محفوظ فرمائے بیٹیاں دے صدمے. میرے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری زوجہ مومنہ دی ماں تے بہتان لگا. واقعہ لمبا ہے. اللہ رب العالمین نے آسمانہ تو اما دی عائشہ رضی اللہ عنہ دی صفائی اندر قرآن نازل فرمایا, سورت نور دے اندر آیات نازل فرما کے اما دی عائشہ رضی اللہ عنہ دی صفائیاں پیش فرمائیاں. اما دی پاک نے اما دی صاف نے اور ماں مومنہ دی ہوئے تے پاک نہ ہوئے اور نبی پاک تے نبی دیاں بیویاں بھی اور پاک نے اور مومنہ دی ماں ہوئے تے پاک نہ ہوئے. میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نازل فرمایا اور نازل کر کے اما دی عائشہ رضی اللہ عنہ دیاں صفائیاں پیش فرمائیاں اور اس کو اگلے احکامات انہاں لوگاں واسطے جڑے بہتان لگاندے سن اور جنہاں نے میرے پیارے محبوب پیغمبر دی زوجہ تے مومنہ دی ماں تے بہتان لگایا. انہاں دے اندروں کچھ ایسے مومن بھی سن جڑے بھولے بھالے سن, لوگاں دے پیچھے لگ کے اکثر گل کی حقیقت کا کسی کو پتا نہیں ہوتا تے پیچھے لگ کے گلاں باتاں بہتیاں گاہ تو گاہ ودیاں جاندیاں. انہاں بھولے بھالے صحابہ اکرام رضوان اللہ اجمعین دے اندروں حضرت مصطح بن اساسہ رضی اللہ تعالی عنہ وہ بھی نے اے میرے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ دے عزیز داری بھی ہے, رشتہ داریاں بھی نے تے ہر مہینے بعد انہوں کو راشن پانی دیندے نے, عزیز داری ہے قرابت داری ہے. تے حضرت مصطح رضی اللہ تعالیٰ نو مالی لحاظ نال غریب نے کمزور نے, حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو ہر مہینے بعد کھانے پینے دا سالو سامان انہوں دی خدمت کیتا کر دے. تے جس وقت نا اے بہتان دا سلسلہ چلیا حضرت مصطح رضی اللہ تعالیٰ بھی انہوں دے اندر شامل ہوئے. تے جنہوں اللہ نے صفائیاں پیش فرمائیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بڑا غصہ چڑھیا. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ فرماتے نے میری پیاری بیٹی دے اوتے انہاں نے الزام لایا. اللہ اکبر. اور جدوں الزام لگا تے اللہ رب العالمین نے 80 کوڑے دی سزا بھی نال ہی سنائی. انہاں دے اندر حضرت مصطح بن اساسہ رضی اللہ تعالیٰ بھی نے اور جنہاں کو 80 کوڑیاں دی سزا ملی, سزا ملن دے باوجود بھی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ کا غصہ ٹھنڈا نہیں ہویا تے قسم اٹھا دی. اللہ دی قسم آئندہ تو بعد اے مصطح نے میرا یہ بھی خیال نہیں کیتا کہ میری بیٹی دا معاملہ ہے تے میں مصطح تیرے نال انیاں نیکیاں کرن والا
میں تیرے نال پیار محبت کرنے والا تے اے مستا تو کی کیتا ہے میری بیٹی دے الزام دے اندر شامل ہو گیا ہے اے مستا یاد رکھ آئندہ تو بعد اللہ کی قسم اٹھا کے فرماندے نے میں مستا تیرا کھانا پینا تیرا خرچہ مہانا بند کر دیتا ہے میں تینوں کچھ نہیں دیا کراں گا اللہ اکبر حضرت مستا رضی اللہ تعالیٰ عنہ پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر پیش ہوئے آقا علیہ السلام ایسے اس طرح حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ میری خدمت کرتے سن میرے گھر دا چولہا چلتا جی لیکن انہوں نے قسم بھی اٹھا لی ہے کہ میں ان کو دوا نہیں کچھ نہیں میرے محبوب پیغمبر بھی خاموش بات سنی مستا رضی اللہ عنہ جی تے خاموش ہو جاندے نے تے فوراً حضرت جبرائیل علیہ السلام اللہ کا حکم لے کے آئے سورۃ النور ہے اللہ رب العالمین فرماتے ہیں وَلَا يَعْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَنْ يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ اے زیب نہیں دینا کہ قسم اٹھان جنہوں اللہ نے دنیا دا فضل عطا فرمایا ہے دنیا دا معلوم عطا کیتا ہے انہاں واسطے لائق نہیں اس طرح وہ قسم اٹھان منکم تہاڈے اندروں ایوتو اولی القربا والمساکین جڑے قرابت داراں دے نال پیار کرن والے نے مسکیناں نوں دین والے نے والمہاجرین فی سبیل اللہ اللہ دے رستے اندر ہجرتاں کرن والے انہاں دی جڑے خدمت کرن والے نے انہاں واسطے جائز نہیں انہاں دا راشن پانی روک لین یا انہاں نوں جو دیندے سن انہاں دے اندر رکاوٹ بنن وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا انہاں نوں چاہیے کہ انہاں نوں معاف کر دیں تے اس معاملے نوں درگزر کر دیں الا تحبون ان یغفر اللہ لکم کیا تسی اس بات نوں پسند نہیں دے کرتے کہ اللہ رب العالمین تہاڈے سارے گناہاں نوں معاف کر دے الا تحبون ان یغفر اللہ لکم کیا تسی یہ چیز نو پسند نہیں دے کر دے کہ اللہ تانوں معاف کر دے واللہ غفور رحیم تے یقینی بات ہے اللہ بخشن والا بھی ہے تے اللہ رحم کرنے والا بھی ہے تے اس واسطے ایک کام چنگا نہیں میرے پیارے آقا علیہ السلام نے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بلایا فوراً آئے سمینا و اطانا دی تصویر بن کے آئے آکے نہ پیارے محبوب پیغمبر نے اپنے قریب بٹھایا اور قرآن پاک دی آیا مبارکہ سنائی تے جس وقت محبوب پیغمبر انہاں آیات دے اس آیت دے اس لفظ دے پہنچے نا الا تحبون ان یغفر اللہ لکم کیا پسند نہیں یہ کر دے کہ اللہ رب العالمین تانوں بھی معاف کر دے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے بلا یا ربنا انا نحب بلا یا ربنا انا نحب کیوں نہیں ہے ساڈے ربا اسی تے اللہ پسند کرنے اس چیز نو کہ ساڈا کوئی ایسا عمل ہوئے جنوں ویکھ کے اللہ تو راضی ہو جائے تو خوش ہو جائے تے اسی کون نے اسی بھی اس چیز سے خوش ہیں اللہ اکبر جس وقت قرآن پاک کی آیات سنیا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فوراً کہنے نے سمیعنا و اطعنا اے پیارے محبوب پیغمبر جی اسی تہاڈی بات نو سن بھی لیا تے اسی تہاڈی بات نو من بھی لیا اے محبوب پیغمبر آئندہ تو بعد حضرت مستا رضی اللہ تعالیٰ عنہ وظیفہ اس طرح ہی چلے گا جی میں پہلے وظیفہ چلتا رہا ہے اے پیارے آقا علیہ السلام تسی اس بات تے گواہ ہو جاؤ شہادت دیو کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئندہ تو بعد اسی طرح ہی اپنے بھائی مستا رضی اللہ تعالیٰ عنہ اسی طرح ہی صدقہ و خیرات جی میں دیندے نے اس طرح ہی دیندے رہیں گے اے نے میرے بھائیو صحابہ
रिज़वानुल्लाह अलैहि अजमईन, और जिन्हों ने मेरे महबूब पैगंबर की बात को सुनिया ते फौरन ही मान लिया और साडे वास्ते तस्वीर बन गया। अज कोई भी भाई अगर किसी को कोई परेशान करता है, गल बात नाल करता है, हाथ नाल करता है, तो मेरे भाईओ ये नहीं इंतकामी कार्रवाई करना, ਉਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਭਲਾਈ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਆਪਣੀ ਭਲਾਈ ਨੂੰ ਰੋਕ ਦੇਵੇ। ਉਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਭਲਾਈ ਜਾਰੀ ਹੈ ਤੇ ਮਜ਼ਾ ਤੇ ਤਦ ਹੀ ਹੈ ਕਿ ਸਮੇਨਾ व अताना ਦੇ ਤਹਿਤ ਅਗਰ ਉਹਦੀ ਗੱਲ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਸੁਣੀ ਅਨਸੁਣੀ ਕਰ ਦੇ, अपनी नेकी ਨੂੰ जारी रखे। अल्लाह अकबर। आइए मेरे भाइयों, मेरे प्यारे महबूब पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाज़िल होने वाला कुरान बड़ियां तर्जमानियां फरमांदा है। अल्लाह फरमांदे ने वा इज़ा तल्लक़्तुम निसा फबलगना अजलहुन्ना फला ताज़ुलूहुन्ना अन यंकिहना अज़वाजहुन्ना इज़ा तराज़ौ बैनहुम बिल मारूफ ज़ालिका युअज़ु बिही मन कान मिनकुम युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर ज़ालिकुम अज़का लकुम व अतहर वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून। हजरत मातल बिन यसार रजी अल्लाह तआला अन्हु, भैन का नाम जमीला है, सहाबिया है, रजी अल्लाह तआला अन्हा। हजरत माता रजी अल्लाह तआला ने अपनी हमशीरा का निकाह, शादी जिस वक्त मामला आया ना, तो हजरत माता रजी अल्लाह तआला ने अपनी हमशीरा का निकाह अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला दे नाल कर दिता। निकाह हो गया ते निकाह तो बाद अज़दवाजी मामलात चलते रहे। एक दिन ऐसा भी आया कोई नाचाकी हुई, नाराजगी का सिलसिला बनया। हजरत अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला ने अपनी ज़ौजा जमीला रजी अल्लाह अन्हा नू तलाक दे दी। तलाक देने तो बाद जमीला नू उन्हां दे घर कर दिता। हजरत जमीला रजी अल्लाह अन्हा हजरत मातल बिन यसार रजी अल्लाह तआला के घर आ गए। सहीह बुखारी 5130 नंबर हदीस है जी मैं सुना रहा। हजरत माता रजी अल्लाह तआला दे कोल जिस वक्त बहन आ गई, आके अपना सारा वाकया सुनाया। ऐ मेरे भाई, इस तरह अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला ने मैनू तलाक दे दी है। हजरत माता रजी अल्लाह तआला खामोश हो गए। ते धियां वालियां दा काम भी फिर खामोश ही होना, की कर सकते हैं? खामोशी का इज़हार फरमाया। एक तोहर गुजर गया, दूसरा तोहर आया, ते अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला दा हक बनता सी दूसरी तलाक दे देंदे, लेकिन अब्दुल्ला बिन रवाहा ने तलाक ना दी रजी अल्लाह तआला। खामोश। दूसरा तोहर भी गुजर गया। फिर हजरत माता रजी अल्लाह तआला ने इंतजार अंदर ने कि हुण कोई हजरत अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला तलाक देंगे, लेकिन अजे अब्दुल्ला बिन रवाहा भी खामोश। जिस वक्त तीसरा तोहर गुजरिया ते तीसरे तोहर तो बाद हजरत माता रजी अल्लाह तआला ने कुरान पाक दी आया मुबारका के तहत कि जिस वक्त इद्दत मुकम्मल हो जाए ते निकाह अगे किया जा सकता है, हजरत माता रजी अल्लाह तआला ने अपनी बहन के निकाह का प्रोग्राम बनाया। हजरत माता रजी अल्लाह तआला जिस वक्त बात कटी ना, मैं अपनी बहन का निकाह करना चाहना है। मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम रिज़वानुल्लाहि अजमईन चो निकाह के पैगाम आने शुरू हो जाते ने। जिस वक्त निकाह के पैगाम आ जाए, जिस वक्त हजरत अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला नो जेड़े जमीला रजी अल्लाह अन्हा दे पहले खामद ने, उन्होंने पता चलता है कि जमीला का निकाह ते होर किसी पासे होने लगा। निकाह के पैगाम आने शुरू हो चुके ने। हजरत अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला ने भी निकाह का पैगाम हजरत माता रजी अल्लाह तआला की तरफ भिजवाया। ऐ माता रजी अल्लाह तआला, मैं भी जमीला का निकाह करना चाहना, मेरी भी शादी होनी चाहिए। निकाह मेरा सी पहले। ऐ माता रजी अल्लाह तआला, मैं भी उम्मीदवार हाँ। हजरत माता रजी अल्लाह तआला ने जो अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाह तआला का पैगाम सुनया ना,
تے بڑے غصے اندر آ گئے. فرماتے نے اور اللہ دیا بندیا ایک توہر گزریا, دو گزرے, تین گزر گیا, اور میری بہن نو طلاق دین تو بعد تم مڑ کے بھی نہ ویکھیا تے ہن میرا معاملہ اے وے. حضرت ماں رضی اللہ تعالیٰ نے غصے نال قسم اٹھا لیندے نے, اللہ کی قسم ہے اے عبداللہ بن رواحہ میں اپنی بہن دا نکاح تواڈے نال تے کدی بھی نہیں کراں گا. اللہ اکبر. یہ نے میرے محبوب پیغمبر دے صحابہ رضوان اللہ اجمعین تے جس وقت قسماں اٹھا رہی ہیں ادھر حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر پیش ہوئے تے پیش ہو کے فرماندے نے اے محبوب پیغمبر جی اس طرح واقعہ ہوا ہے, ماں رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ نو میں طلاق دے دیتی ہے تے ہن انہاں دی عدت مکمل ہو گئی ہے تے عدت مکمل ہون تو بعد انہاں نو نکاح دے پیغام آنے شروع ہوئے نے. محبوب پیغمبر میرا بھی دل چاہتا ہے کہ میرے نال ہی دا نکاح ہو جائے. معاملہ کچھ گڑبڑ ہو گیا سی کسی وجہ تو, ہن مینوں سمجھ آئی ہے آئندہ محبوب پیغمبر جی نہیں ہوندا کہ انہاں دا نکاح میرے نال ہو جائے, تسی کو حکم فرما دیو. میرے پیارے محبوب پیغمبر خاموش نے, کیونکہ اللہ رب العالمین دا جو حکم نہیں آیا. میرے پیارے آقا علیہ السلام خاموش نے. ادھر جبرائیل علیہ السلام اللہ کا پیغام لے کے آ گئے. حضرت جبرائیل علیہ السلام پیغام لے کے آندے نے, اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُم بِالْمَعْرُوفِ. آپ قرآن پاک دیا آیات کا ترجمہ سنتے جاؤ تاکہ مسئلے کی سمجھ آ جائے. فرمایا وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ جس وقت تسی اپنی کسے کوئی خاوند اپنی بیوی نو طلاق دے دے نا, جس وقت خاوند طلاق دے دے نا فَبَلَغْنَ أَجَلَهُنَّ وہ عورت اپنی عدت گزار لے, عدت بھی مکمل ہو جائے. فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُم بِالْمَعْرُوفِ. نہ روکیا جائے ایک نکاح ہوئے اس خاوند بیوی دا اذا تراضوا بینہم بالمعروف. اگر آپس اندر رضامندی دے نال راضی ہو کے خوش ہو کے نکاح کرنا چاہتے ہیں تو انہوں نہ روکیا جائے. ذالک یوعظ بہ اللہ رب العالمین دی طرفوں وصیت کی جاندی ہے من کان منکم یؤمن باللہ والیوم الاخر جڑا تواڈے اندر اللہ اور آخرت دے دن تے ایمان رکھدا ہے وہ اس مسئلے نو سمجھ کے دے مطابق عمل کر لے. ذالکم ازکا لکم واطہر اے او دے واسطے بڑا پاکیزہ مسئلہ ہے. اور اللہ رب العالمین نے واطہر تے اللہ رب العالمین نے تواڈیاں صفائیاں کر دیاں نے. واللہ یعلم وانتم لا تعلمون. فرمایا اللہ جانتے نے تے تسی انہاں مسئلے نو نہیں دے جانتے. لہذا آئندہ تو بعد اگر خاوند بیوی خاوند نے پہلی طلاق دے دی ہے عدت مکمل ہو گئی ہے, بیٹی والے اجازت نکاح اور جگہ تے کر سکتے. اگر دوسری طلاق دے دیتی ہے تے بعد اندر ذلیل کرنا چاہتے ہیں, تیسری طلاق نہیں کرتے, عدت مکمل کرنی پے گی. عدت 3 توہر ہے, 3 مہینے. اپنی عدت مکمل کرنے تو بعد ولی نو حق حاصل ہے کہ وہ نکاح کر سکتا ہے. فرمایا جس وقت ولی واسطے تے حکم ہے اگر عدت مکمل ہو جائے اور خاوند پہلا ہی تے بیوی آپس اندر رضامند ہو اپنی وقت زندگی گزارن اندر تے فرمایا ولی واسطے لائق نہیں, جائز نہیں کہ انہاں دے درمیان کوئی رکاوٹ بن سکے. رکاوٹ دور کر دیتی جائے. جس وقت اللہ رب العالمین کا حکم آیا اللہ اکبر. میرے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ اپنے کول بلایا اور بلا کے قرآن پاک دی آیا مبارکہ پڑھ کے سنائی. فرمایا معقل اے اللہ کا حکم ہے
تے حضرت ماقر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سمیعنا و اطعنا، اے محبوب پیغمبر میں تے قسماں بھی اٹھا لیاں نے، لیکن مینوں قسم دے متعلق دس دیو میں ہن اپنی قسم دا کی کراں۔ اے محبوب پیغمبر جو اللہ دا حکم ہے اور جو تہاڈا فرمان ہے، اے محبوب پیغمبر جی میں انہوں سن بھی لیا ہے تے میں انہوں من بھی لیا ہے، سن بھی لیا ہے تے من بھی لیا ہے۔ تے محبوب پیغمبر فرماندے نے اے ماقر رضی اللہ تعالیٰ عنہ ہن تسی قسم دا کفارہ ادا کرنا ہے۔ قسم دا کفارہ کیے ایک غلام آزاد کیتا جائے، اگر غلام آزاد نہیں تے 10 مسکیناں نوں کھانا کھلایا جائے، اگر یہ بھی کام نہیں، اگر کوئی صاحب مال نہیں 10 مسکیناں نوں کھانا نہیں کھلا سکتا، فرمایا 3 دن دے روزے رکھ لے، 3 دن دے روزے وہ واسطے کافی نے، 3 کاماں چوں ایک کام کر لے، قسم دا کفارہ ادا ہو جائے گا۔ اور قیامت تک واسطے اللہ رب العالمین نے اس مسئلے کا حل فرما دیتا، اگر طلاق ہوئے طلاق تو بعد عدت مکمل ہو جائے، ولی حق رکھتا ہے کہ دوسری جگہ تے دا نکاح کر لے، لا نکاح الا بولی۔ اور میرے بھائیوں، عورت باقرہ ہوئے یا سیدہ ہوئے، کسی بھی حالت اندر ہوئے، عورت کا نکاح ولی تو بغیر جائز نہیں۔ اگر ولی تو بغیر نکاح جائز ہوں، حضرت جمیلہ رضی اللہ عنہ خود ہی جا کے اپنے خاوند عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ کے نام شادی کر لیں۔ اپنے ولی نہ ہونا ضروری ہے، لا نکاح الا بولی۔ اگر ولی ہوئے گا تو نکاح ہوئے گا، اگر ولی نہیں تو نکاح نہیں۔ بے شک پاکستانی عدالتاں ہون یا کسی بھی جگہ تے مجمع بیٹھ کے پنچایتی فیصلے ہون، اللہ دے حکم دے مطابق کوئی کسی کی بات نہیں منی جائے گی، اللہ کا حکم مقدم ہے۔ اور ولی تو بغیر جننے بھی نکاح نے نکاح نہیں، وہ زنا دے زمرے اندر آئیں گے۔ اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دا تذکرہ خیر فرمایا۔ فرمایا صحابہ کرام تے او نے جڑے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک ایک عمل نو سنن والے اور او دے مطابق عمل کرنے والے نے۔ آؤ صحابہ تو علاوہ صحابیات کا تذکرہ بھی کرتا جانا، کیونکہ میری ماواں بہناں بھی جمعہ سننے واسطے آئیاں نے۔ میرے اللہ رب العالمین نے جس وقت پردے دے احکامات نازل فرمائے نا سورۃ النور اندر، سورۃ احزاب اندر، کہ مومنہ دیا عورتوں چاہیے من جرابیبہن، لمبیا لمبیا چادراں لے کے اوڑھنیاں بنا لین۔ اللہ رب العالمین نے پیارے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے محبوب پیغمبر جی مومنہ دیا عورتاں باہر نکل دیا نے، اے محبوب پیغمبر جی تہاڈی ازواج باہر نکل دیا نے، وہ مومنہ دیا ماواں نے۔ اے محبوب پیغمبر جی میرا یہ دل نہیں کرتا، یہ لائق نہیں کہ مومنہ دیا ماواں بغیر پردے تو باہر نکل۔ اللہ اکبر، غیرت کا معاملہ نا، اور ماواں دے متعلق غیرت ہے، بہناں دے متعلق غیرت مند بھائی غیرت مند ہویا کرتے ہیں، اتنے غیرت کا معاملہ ہے۔ فوراً اللہ رب العالمین نے یا نبی لستن کاحد من النساء، اے نبی دی بیویو تسی عام عورتاں دی طرح نہیں جے، تسی تے ایمان والیاں واسطے غیرت دا ثبوت جے۔ اللہ رب العالمین نے فوراً مومنہ عورتاں جتھے بولنا میرے محبوب پیغمبر دی ازواج نو حکم دیتا، فوراً ہی اللہ رب العالمین نے مومن عورتاں ساڈیاں مومن بیٹیاں نو بھی اللہ رب العالمین نے حکم دے دیتا کہ ہن جس وقت بھی کرو باہر نکلنا ہے اس وقت لمبیاں لمبیاں مجبوری دی حالت اندر نکلنا ہے تے لمبیاں لمبیاں چادراں لے کے مکمل اپنے جسم نو ڈھانپ کے چھپا کے پھر باہر نکلنا ہے۔ قضائے حاجت واسطے جایا کرنیاں باہر نکلیا کرنیاں، اللہ اکبر، مجبوری سی انہاں دی رضوان اللہ علیہم اجمعین۔ میرے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اللہ رب العالمین نے قرآن بنا کے نازل فرمایا۔ تے اماں جی عائشہ رضی اللہ عنہا دی حدیث ہے ابو داؤد اندر، میرے پیارے آقا علیہ السلام دی ازواج تے مومنہ دیاں بیویاں
मोमना दियां बेटियां उन्होंने ये नहीं कहा हुक्म दे अजे हुणे ही आया है, कोई गल नहीं, हुण असीं चादरां लभांगियां लवांगियां ते फिर जाके पर्दा करांगियां। नहीं नहीं, बल्कि हदीस के अंदर मौजूद है सहाबियात ने फौरन अपने घरां दे अंदरों अपने बिस्तरियां दियां चादरां नूं अलग कर लिया, बिस्तरियां दियां चादरां फाड़ लियां और फाड़न तो बाद अल्लाह रब्बुल आलमीन दे हुक्म दे मुताबिक समीअना व अताना, अल्लाह का हुक्म आ गया, ये मुताबिक हुण असीं अमल करना है। समीअना व अताना, लंबिया लंबिया ओढ़नियां लैके मेरे प्यारे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ईमान लैके आने वालियां ने अल्लाह रब्बुल आलमीन दे हुक्म की पाबंदी करके दिखाई। तो मैं दसना चाहना जिहड़ियां कौमां अल्लाह रब्बुल आलमीन दे हुक्म की अता तो फरमा बरदारी करने वाली है, उन्होंने वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने बड़े अहकामात जारी फरमाए। अल्लाह के प्यारे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं व इन्ना लम्मा समिअनल हुदा आमन्ना बिही फमन युमिन बिरब्बी फला यखाफु बख्सन वला रहका। व इन्ना लम्मा समिअनल हुदा, जिस वक्त भी हदायत वाली बात मोमन दे तन अंदर आंदी है, आमन्ना बिही ओदे उत्ते ईमान ले आंदा है, फमन युमिनु बिरब्बिही, ते जेड़ा मोमन अल्लाह ते ईमान ले आंदा है ओदे मुताबिक सुन के अमल करदा है, अल्लाह फरमांदे ने फला यखाफु बख्सन वला रहका, किसी तरह का कोई नुकसान नहीं होएगा, किसी तरह का कोई जुल्मो सितम नहीं होएगा, जुल्मो सितम तो बच जाएगा, अल्लाह का फरमा बरदार बन के उठेगा। कल क़यामत वाले दिन साडा रब साडे ते राजी हो जाएगा। और मेरे भाइयों, अल्लाह रब्बुल आलमीन का कोई एक हुक्म है, खुशियां अंदर होए या गमियां अंदर होए, की करिए जी, मुंडे नहीं मनते, मेहंदी तो बगैर ते ब्याह सजदा ही नहीं है, नौज़ बिल्लाह अस्तग़फिरुल्लाह। और मेरे भाइयों, ऐसे मसाइल को समझो, अपनिया बेटियां दा बेटियां दा निकाह करन तो पहले कम अज कम उन्होंने निकाह वाले मुआमलात तो अगाओ असनाद ते करो। यूनियन कौंसलां भरियां पईयां ने, तलाक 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 दे मामलात जारी हो सारी ने। वजह सबब की है? असीं अपने बेटियां नूं समझाते नहीं, दीन का सबक देंदे नहीं। बेटा जिहदे नाल निकाह हो जाए, बेटी घर आए, बेटी का बाप वो हकीकी बाप की तरह होंदा है, बेटी की मां हकीकी मां की तरह होंदी है। ਉਹਦੇ ਭੈਣਾ ਭਾਈ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਭੈਣਾ ਭਾਈ ਨੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹਦੇ ਵੀ ਭੈਣਾ ਭਾਈ ਨੇ। और साडे मसाइल क्यों मंगते ने? असी दुनिया का हुनर तो सिखाने, दुनिया की तालीम तो बड़ी देने, लेकिन अपनिया बेटियां कभी सूरत नूर का तर्जमा नहीं पढ़ाया। कोई बेटी और कोई बेटा ऐसा नहीं होना चाहिए और जिन्हों सूरत नूर का तर्जमा ना आता हो। अल्लाह अकबर। जिन्हों सूरत नूर का तर्जमा आता होगा, इंशाअल्लाह वो अपने हकूक दियां पासदारियां करने वाला बनेगा। जिन्नी देर तक उन्होंने अपने हकूक का पता ही नहीं, पासदारियां किवें हो सकती है। तो मेरे रब्बुल आलमीन ने अपने सहाबा इकराम, मेरे महबूब पैगंबर दे यारां दियां बेशुमार मिसालां दित्तियां ने। और मेरे भाइयों, मेरे रब्बुल आलमीन ने अपने प्यारे महबूब पैगंबर दे यारां नूं किते शराब तो रोके है। अल्लाह अकबर। ते हदीस के अंदर आंदा है, मेरे महबूब पैगंबर दे सहाबा ने ये नहीं कहा चलो हुण पी लेंगे। अजे केड़ा महबूब पैगंबर ने सानू आमने सामने होके क्या है? जो सामने होके दावत देंगे चलो उदों रुक जावांगे। ना ना, जो अल्लाह का हुक्म आया, महबूब पैगंबर के यारां ने इस तरह घड़े भन्ने शराब वाले और मदीने दीयां गलियां दे अंदर शराब रुड़ती फिरती नजर। अल्लाह अकबर। लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून। कितनियां मसाला अल्लाह ने कुरान पाक अंदर बयान फरमाइया। और मेरे सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमईन वो सन जिन्हों ने समीना व अताना वाली तस्वीर बन के क़यामत तक आने वाले मोमन मर्दों वास्ते औरतों वास्ते एक बतौर नमूना पेश कर दिता है। ईमान वाले तुहाडे अंदर जिवें दूसरियां सिफात होनियां चाहिए ने, नमाज भी सिफत है, अपनी अखां नूं नीचे रखना भी सिफत है,
اور مومن دا اور مومن دے نال پیار محبت کرنا بھی صفت ہے اوتھے انہاں صفات اندر یہ بھی صفت ہونی چاہیے جدو اللہ دا حکم آ جائے سمینا و اطانا کر دے اور جیڑا بندہ سمینا و اطانا دی تصویر بن دے انشاءاللہ اللہ دنیا تے بھی اتے فضل و کرم فرماندے نے اور کل قیامت والے دن بھی یہ ہوئی لوگ نجات حاصل کرنے والے نے اللہ مینوں اور تساں نو پیارے محبوب پیغمبر میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے